میں عجیب بھی بیان پڑھیا امام غزالی رحمت اللہ علیہ دا وہ تھن سناونا ہے آپ دی مبارک کتاب نصیحت الملوک بادشاہاں دی نصیحتاں بادشاہاں نوں چنگیاں گلاں امام غزالی سمجھائیاں انہاں نوں نصیحتاں کیتیاں اس موضوع پہ کتاب لکھی ہے وہ میرے کول عربی دے اندر اس کتاب کے وچوں اے جڑی نزہۃ الناظرین کتاب ہے سامنے اس دے وچوں ساری لکھیاں 10 صفتاں 10 قسماں دیاں او تھانوں سناونا اس کتاب با حوالہ امام غزالی رحمۃ اللہ تعالی علیہ فرماندے ہیں لمن نجم للنساء على شرط اصناف فرمایا لوگوں عورتوں دیا 10 قسم 10 قسم دیا عورتوں صفت كل واحد منهن تشبه صفت بعض الحيوانات 10 قسم دیا عورتوں وچوں ہر قسم دی عورت دی صفتاں رلدیاں نے جانوراں دے نال پر جانور جنے بھی ہیں سارے جانور دیا کوئی صفتاں بھڑیاں نہیں ہوندیاں کوئی چنگیاں صفتاں والے بھی جانور پیدا فرمائے نے ہیں نہ چنگیاں صفتاں شیر چنگی صفت شیر بہادری یہ چنگی صفت بندے چوڑے تے اگلے آندے وا شیر لگا ہے شیر ہے بابا تا کر کے مولا علی نو شیر خدا کہہ جاندا ہے لیکن ہن بہریاں صفتاں بھی ہوندیاں جانوراں دیاں تو بہریاں صفتاں بھی آپ دسن گے نال نال بہریاں قسماں دیاں رناں بھی دسن گے آخر کے اندر 10ویں قسم وہ اعلیٰ تو اعلیٰ عورت دی اچھی عورت جڑی خوش بخت عورت مرد واسطے سعادت وہ آخر کے اندر آئے گی تو پہلو سنو کیڑیاں بیان پھر سنا کے جنت دیاں حوراں دا ذکر کراں گا اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال وہ بھی ایک انوکھا ذکر ہونا ہے وہ بھی تساں میرے منہ چوں کبھی نہیں سنیا توجہ نال بولو سبحان اللہ الحمدللہ میری 10 سالہ محنت کا نتیجہ ہے کہ تساں یہ جے سنجیدہ موضوعات سنن دے عادی بن گئے ہو یہ اینی دنیا جو لکھ کے سن دی ہے 10 سالہ محنت کا نتیجہ ہے ہاں میں اینا چیر لگا رہا اخیر تمہیں لے آتا نا اپنے دماغ والے پاس آپ فرماتے ہیں پہلی بلکی عورتیں بھی ہوئے جنہوں کے اندر خنزیر والی عادت ہوندی عادت الخنزیر خنزیر والی عادت ہوندی ہے وہی اللہ لا تحسن غیر القتل خنزیر والی عادت اس عورت دے اندر جدا کم کھانا ہوئے چنگے کھانے والے پھرے حشول پتنے پیٹ بھرن دی فکر ہوئے پکا سر لانے یا بھانڈے توڑن دی فکر ہوئے ولا تبالی این مدد کوئی پرواہ نہ ہوئے کی کیتا ہے کدھر گئی ہے ولا تہتم بالدین دین دی کوئی فکر نہ ہوئے نماز دی کوئی فکر نہ ہوئے روزے دی کوئی فکر نہ ہوئے موت دا کوئی فکر نہ ہوئے نہ ہوئے وعدے وعید جڑے رب سونے قرآن دے اندر کیتے نے جنت دی دعوت مولا دتی ہے دولت تو ڈرایا نہ اینو رب دے وعدے دا خیال ہوئے نہ رب دے عذاباں دی فکر ہوئے بس ثواب والے کام ثواب عذاب دی کوئی فکر نہ ہوئے نہ نہیں تے حکم دی فکر ہوئے رب آکھیا کی کرنا ہے کی نہیں کرنا بل تکونو غافلان اللہ تعالی رب سونے دی رضا
تو غافل ہوئے کوئی پرواہ نہ ہوئے او دی ناراضگی تے غضب دی فکر نہ ہوئے ولا تشتغلوا بحفظ الاولاد اولاد کی حفاظت دی نہ سوچے توجہ کریا جائے اولاد کی حفاظت دی کوئی فکر نہ ہوئے کوئی نگرانی دی فکر نہ ہوئے نہ اولاد کی تربیت دی فکر ہوئے نہ قرآن انہاں نوں سکھاون شریعت اسلام سکھاون دی فکر رکھنی ہوئے والعلم نہ نبی پاک سرکار دا دین دا علم سکھاون دی انہوں فکر ہوئے کہ اپنی اولاد نوں سکھا لواں وتلبس الثياب الفاضلة گندے کپڑے پائی رکھے وتطهر وتطهر الرائحة الكريهة کہ بیڑی بدبو او دے جسم دے وچ انہاں کیونکہ سور والی عادت خنزیر والی عادت خنزیر نوں کو فکر پھر بنن دا رات پوے گی نکل پوے گا اسے کم نوں آپ فرماندے نے جس عورت دے اندر صرف کھان پین دی فکر ہونی اے ہوئی حال ہونا یا بھانڈے تروڑ دا مرد نوں ویکھے گی لتاں باواں مارن لگ پے گی ناراض ہو کے دیکھے گی تھالی ہاتھ جاوے گی چاؤ بھوا کے مارے گی جے گلاس ہاتھ جایا او چھٹے گی مرد ویکھے گا تے بیچارہ پریشان ہوے گا کیڑی بلا خیر ہے پتہ نہیں کون ٹکر پیا میری رات ویکھدیا سر تو پیروں تک سڑ جاوے گا آپ فرماندے نے جڑی عورت دی ان صفت ہوے سمجھ لو خنزیراں والی صفت اس عورت دے اندر اللہ تو پناہ منگے عورت نہ کرے عورت خنزیر دی صفت والی نہ ہوے